کفر بھی علماء کرام نے لکھا ہے. اور بعض طور پر لوگ بولتے ہیں اللہ میاں اے ڈرامے بازیاں ویک کے نا تے اپنی طرفوں جناب جی پارسل ہو کے جو لفظ این یہودیاں کول ڈرامے دے اندر عوام ہے جناب جی ڈرامے دی شوقین ہون تے جناب جی جہاد دے سبب بھی ڈرامے تو لیون لگے او جی ارتقاء غازی دا ڈرامہ ہے جیڑے کول پوچھ ملنا کول ہو کہنا واہ کمال ہے یہ تے بڑا جہاد دا سبق دیتا گیا لانتی دا پوترا جتھے رب دے ولی نو بدنام کیتا گیا اجے تو جہاد دا سبق لبدا پھردا اتوں اساں تے جناب ارتقاء الغازی دا ڈرامہ ویکھنا یہ بڑا جہاد دا سبق ملدا یار یہ تے بچے سیکھدے نے جہاد بدھو کچھ تا سوچ پہلا چیز یہ ڈرامہ ساز باجی تو پیا شروع ہوتا ہے وہ ساز باجی تے شیطان دی آواز نے کتھے تیرے بچے کو اتھے جہاد دا سبق پیا ملتا ہے اور دوسری گل ہے ارتقاء الغازی رب دا ولی تے بہادر تے شیر سی تو آج دے کتیاں نو شیر نال ملاوے تے اتھے جناب جی لڑکی نو سامنے کھڑا کے تے ڈرامے بازی بھی کھائی جا رہی تے جپیاں تے پپیاں بھی کھائیاں جا رہے ہیں تے تو کہنے ارتقاء الغازی جناب جہاد دا سبق کنجر خانے دا سبق پیا ملتا جہاد دا نہیں جی ہاں مت کوئی سمجھے کہ جناب ارتقاء الغازی ڈرامہ وہ ڈرامہ کئی تے ملا نے آ کے ڈرامہ ویکھنا ہی ثواب ہے جی وہ طارق مسعود ہو گیا یا وہ سورت قریش ساڈے استاد صاحب کہندے ہیں نا سورت قریش دا قریشی حنیف مویشی وہ پنڈی والا ہاں جی ہاں انہاں دی عقل مر گئی ہے یار تئیں تے بزرگ لوگ فرماندے ہیں اوے دین پڑھدے رہو ساری زندگی پڑھدے رہو جے بزرگاں دی صحبت نہیں بیٹھو گے تو دین سمجھ نہیں آئے گا قطعاً نہیں سمجھ نہیں آئے گا تاں کر کے تو ساڈے پہلے بزرگ علماء دین پڑھ دے سن 12 15 20 سال دین پڑھ کے تے پھر بعد بزرگاں دی صحبت جا کے عرصہ سردراز پھر بیٹھ دے سن کیوں دین سمجھنا سی ہن تو دین پڑھیا ہے سمجھن واسطے انہاں دی صحبت جانا ہن نکل کلوتن جناب جی 8 سالاں دے وچ چوہے یہود نے جا کے جناب اے ڈرامہ وکھاؤ دے جہاد دا سبق سارے شروع ہو گئے نے بہرحال